الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء سیدنا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ ہر قسم کی تعریف اللہ مالک العلام ذوالجلال والاکرام کی ذات گرامی کے لیے درود و سلام ہوں رسول معظم رسول مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم پہ۔ میں سب سے پہلے اپنے بھائی جناب غلام مرتضیٰ یزدانی صاحب اور جناب حاجی صاحب اور جو بھی جماعت کے احباب ہیں ان کا شکریہ ادا کرتا ہوں کہ آپ احباب کے توسط سے میرے عزیز بھائی محترم المکرم آپ کے صوبہ پنجاب کے عظیم خطیب میری مراد جناب مولانا عبدالرشید شورش صاحب سے ملاقات ہوئی۔ میرے لیے
بڑی خوشی کے یہ لمحات ہیں کہ میں آپ احباب کے درمیان بیٹھا ہوں۔ مجھ سے قبل آپ نے ہماری جماعت کے ابھرتے ہوئے خطیبوں کے خطابات سنے۔ اللہ تعالیٰ سے دعا ہے اللہ تعالیٰ مجھے بھی حق اور سچ کہنے کی توفیق عطا فرمائے۔ اردو چی یا پنجابی چی؟ کوشش کرنے اللہ تعالیٰ خیر کرے گا انشاءاللہ۔ سب تو پہلے اس بات نو سمجھنا ضروری ہے کہ ساری کائنات دا نظام اللہ تبارک و تعالی دے کول ہے۔ اللہ تبارک و تعالی جو چاہے جس طرح چاہے اسی طرح ہی ہوندا ہے۔ اللہ دی مرضی دے خلاف سارا جہان مل کے بھی کچھ کرنا چاہے تے کچھ کر نہیں سکدا۔ اللہ تبارک و تعالی دا ہمیشہ فضل اور کرم ساڑے تے رہنا چاہیے اور سانو اپنے رب دی پہچان اپنے رب نو جاننا اس مالک الملک دے بارے چ علم رکھنا ساڑے ساریاں واسطے ضروری ہے۔ سب تو پہلا جس مسئلے دی ضرورت ہے وہ ہے لا الہ الا اللہ۔ اس کر کے کہ انسان نو دنیا تے بھی عروج ایسے کلمے دی نال اور آخرت دے اندر بھی کامیابی ایسے کلمے دی وجہ دے نال ملے گی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ او کما قال صلی اللہ علیہ وسلم۔ جس بندے دا آخری کلام لا الہ الا اللہ ہوئے گا وہ بندہ جنت دے اندر جائے گا، اور جیڑا بندہ اسے کلمے تے پابند رہا اللہ تعالیٰ دے نال شرک نہیں کردا، او ہر لحاظ دے نال جنت چ جائے گا۔ بلکہ ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ دی روایت نو جدوں میں ویکھنا جڑی بخاری تے مسلم چ روایت ہے، جدوں یہ معاملہ بیان ہویا کہ بندہ جنت چ جائے گا تے نال ہی فرمایا ان زنا و سرق، اگرچہ وہ دے کولوں بدکاری بھی ہوئی چوری بھی کیتی ہوئی، اس دے باوجود وہ بندہ جنت چ جائے گا۔ اور اگر دوسری روایتاں دا سہارا لمات علی رغم انف ابی ذر، اے ابو ذر جو مرضی کر لے، جیڑا بندہ توحید والا ہے، جیڑا بندہ اللہ تعالیٰ دی الوہیت دا اقرار کردا ہے، جیڑا بندہ مالک نو ماندا ہے، اس تے پابندی اختیار کردا ہے، او بندہ آخر جنت دے اندر ضرور جائے گا۔ اور ساڈا یہ عقیدہ ہونا چاہیے جس عقیدے دے بدلے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم 13 سالہ زندگی دے اندر جتنیاں بھی مشکلات
آئیاں انہاں دا سامنا کیتا ہے لیکن رب دا تعارف مکمل کرایا ہے۔ اور رب دے بارے سانو یہ پہچان ہونی چاہیے کہ ساڈے رب دا مقام مرتبہ اور اس رب دا ٹھکانہ کتھے وے۔ لوگ اے دے بارے چ بھی غلطی کھا گئے۔ ممکن ہے آج دے درس دے اندر کچھ گلاں میریاں پنجابی دے حساب نال کوڑیاں بھی لگن تے آج برداشت کرے ہو، بعد میٹھا کھا لے ہو جی، وہ کھوا دیاں گا تے آنو میں ہی انشاءاللہ جاندے ہویا، کیونکہ اے توحید والا مسئلہ بڑا اہم مسئلہ ہے۔ کیونکہ اسی جنہ لوگاں دے درمیان رہنے ہیں، کسے دے کولوں بھی سوال کرو نا اللہ تعالیٰ کتھے وے تے فوری طور تے جواب ملتا ہے ہر چیز ویچے۔ فوری طور تے جواب کی ملتا ہے ہر جگہ چے، ہر مکان، ہر جگہ، ہر انسان دے نالے۔ لیکن روئے زمین تے اے اہل حدیث دا عقیدہ اللہ دے فضل و کرم دے نال کہ رحمان کتھے وے؟ الرحمن الرحمن علی العرش استوى۔ رحمان کتھے وے؟ رحمان عرش تے مستوی ہے۔ تے نبی علیہ السلام دے کول معاویہ بن حکم رضی اللہ تعالیٰ عنہ امدے نے آ کر کے کہن لگے محبوب کائنات میں اپنی لونڈی نو تھپڑ مار چکیاں جڑی بکریاں چران دی ہے، کائنات دے امام منو دراں دسنا میں انہوں آزاد کران کے نہ کران۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اس نو بلایا ہے، بلان تو بعد فرمایا جا معاویہ انہوں لے کر کے آ۔ جدوں آ گئی تھے آپ نے فرمایا این اللہ، اللہ کتھے وے؟ اللہ تعالیٰ بعض کے اندر یہ بھی کوئی سوال ہے کرندہ کہ اللہ تعالیٰ کتھے وے؟ ہاں ہے، جدو میرے نبی نے پوچھے آتے سانو بھی پوچھن دا حق حاصل ہے۔ اسی پوچھ سکنے ہاں کہ اللہ تعالیٰ کتھے وے؟ ایتھی تے عقیدے دا پتہ چل دا ہے۔ تا دے مندر تے تا دے مسجد تے تا دے دو کچھ ٹہندا، ایک بندے دا دل نہ ٹامی تے رب دلاں وچ۔ اے مولوی دا عقیدہ ہے، ساڈا عقیدہ ہے نہیں۔ ساڈا عقیدہ کی ہے؟ جدوں کائنات دے امام صلی اللہ علیہ وسلم نے سوال کیتا تے لونڈی نے جواب کی دیتا ہے فَأَشَارَتْ إِلَى السَّمَاءِ۔ اللہ تعالیٰ کتھے وے؟ عرش دے اتے آسمانہ تے وے۔ اللہ دا عرش کیتے وے؟ نوٹ کرنا درا، آسمان دے اوپر پانی، پانی دے اتے اللہ دا عرش ہے، اللہ دا عرش رب ہوتے وے۔ اس کر کے تے ہر رات نو آسمان دنیا تے آندہ ہے۔ اگر ایتھی موجود ہے تے پھر ایتھے ہاتھ کر کے تھلی منگ لیا کر، تیرے اعمال آسمانہ وال کیوں جاندے نے؟ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انی گل سنی لونڈی دی کہ انہیں جواب دیتا رب آسمانہ تے فرمایا میرے بارے چ تیرا کی خیال ہے، کی عقیدہ ہے؟ پھر انہیں جواب دیتا اشہد انکا لرسول اللہ، میں گواہی دینی ہے تسی اللہ دے رسول جے۔ تے نبی علیہ السلام نے فرمایا دع فَإِنَّهَا مُؤْمِنَةٌ، آزاد کر دے نو آزاد کر دے، اے مومنہ ہے۔
پتہ چلیا لوگوں عقیدہ بنا لو رب عرشتے وے علم دا فرشتے وے اللہ دی ذات اللہ دا ٹھکانہ عرشتے وے احاط بکل شیء علما علم دے اعتبار دے نال میرا رب میرے نال ہے علم دے اعتبار دے نال نحن اقرب الیہ من حبل الورید زور سے بولیں اور پیار سے بولیں ذرا رب ساڑے قریب ہے رب ساڑے قریب ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيب ترجمہ کرا پھر پنجابی سے میں بھی آجا منگ لے جو تو چاہنا ہے آجا منگ لے جو تو چاہنا ہے تیرا رب وہاں کیوں شرمانا ہے او در غیر دے کیوں تو جانا ہے کہو لا الہ کہو لا الہ اے پروانہ آندہ سی سندھی جے سنائے ہو اچھا گھرجے کو تو چاہی تو اچھا گھرجے کو تو چاہی تو جو مالکاں چھو شرمائی تو در غیر جے چھوڑ لائی تو چولا الہ چولا الہ قولا الہ کون سمجھ آئیے سندھی دی کلی محمد ابراہیم صاحب میں کوئی دور محل بنایا نہیں میرے ملن دا کوئی میں کوئی دور محل بنایا نہیں میرے ملن دا کوئی چوکی دار بھی کوئی بٹھایا نہیں کہو لا الہ الا اللہ کہو لا الہ الا اللہ ارے تیری خالی چولی پر دیواں خالی آتا آ کر کے مانگ کے تو دیکھ میں تجھے کیسے عطا کرتا ہوں تیری خالی چولی پر دیواں تینوں صحت اولاد تے زر دیواں تیری ہر مشکل حل کر دیواں کہو لا الہ کہو لا الہ اور یہ بات نوٹ کر لینا اللہ کے بعد نبی بھی مشکل حل نہیں کرتا اللہ کے بعد ولی بھی مشکل حل نہیں کرتا اللہ تو بعد پیر بھی مشکل حل نہیں کرتا کیونکہ جناب محمد الرسول اللہ انبیاء اور رسل دے وچوں بھی سب تو آلہ ساریاں تو اللہ ساریاں تو بالا ساریاں تو شان والے نے لیکن انہاں نے میں کسی دی مشکل نو حل کیتا تے پھر ایک ایسی بی بی جڑی آندی ہے شروع چی آ جاندی ہے تے آ کے کہندی ہے محبوب کائنات میرے خامند نے منو ہون ایس وقت چھڑ دیتا ہے جس وقت کیفیت ہے وے کہ رقع عظمی میریاں ہڈیاں بھی جڑیاں نے کمزور ہو گئیاں نے گوشت لٹکن لگ گیا ہے تے اودو منو زہار کر لیا تے حالت کفر جدوں کوئی زہار کردہ سی مسئلہ سمجھنا جدوں کوئی کہندہ سی نا تیرا پشت یا تیرا جسم میری ماں ورگا پچھلا اے زہر ماں ورگا تے حالت کفر طلاق ہو جاندی سی انہاں نے سمجھا شاید کہ تے طلاق تے نہیں ہو گئی پر مسئلہ پوچھن واسطے نبی علیہ السلام دے کول آئیاں نے
تے آ کر کے پوچھے ہے تے نبی علیہ السلام نے جواب نہیں دیتا. اللہ دے محبوب پیغمبر نے خاموشی اختیار کی تھی ہے. نبی علیہ السلام خاموش. ظہر دی نماز دا ٹائم ہویا. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نماز تے چلے گئے. جدوں واپس آئے نے تے خولا پھر آ جاندیاں نے. امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دیاں روایتاں جمع کرنا کیفیت بن دیئے. کدی خولا رو پیندی ہے تے کدی خولا غصے چاہ جاندی ہے. غصے چاہ کے خامن دے بارے چ کلام کر دیئے. رو کر کے اپنے دکھڑے بیان کر دیئے. جدوں رو کر کے دکھڑے بیان کر دیئے پیغمبر علیہ السلام دی کیفیت بھی ضرور تبدیل ہوندی ہوئے گی. لیکن میرے نبی کو جواب نہیں گا. حتیٰ کہ امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا میرے نبی دے آرام دا وقت ہے. ہن تے آرام کرنا سی تے کی کہندیاں نے کیسے لوگ نے جڑے میرے نبی نو آرام نہیں کرن دیندے. اے الفاظ کہے. خولا اٹھ کے روندی ہوئی خولا رضی اللہ تعالیٰ عنہ کمرے چوں باہر آ کے آسمان والوں جدوں ویکھیا رب کائنات نے جبریل بھیج دیتا ہے. قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر. زور سے بولیں سبحان اللہ. بڑی سبحان اللہ دی چھالے تیاڑے کولے ہوتے تھے کہندے نعرہ تکبیر شان رحمان علامہ ابراہیم تارک صاحب. جا بھی مدنی تو بھی پتر سفر کرنا. میں آج انہاں دے نال پیچے چپیاں آندے نے اسماعیل عتیق صاحب نہیں آ رہے. اللہ تعالیٰ انہاں نو خوش رکھے. آگے تے ٹھیک نہ آئے تے پھر اسی چٹ بہ جاں گے انشاءاللہ. جس وقت قرآن نازل ہویا نا تے نبی علیہ السلام نے بلایا. نبی علیہ السلام نے بلایا دسیا قرآن آ گیا. اس تو پہلا پیغمبر علیہ السلام نے کوئی جواب دیتا آجا منگ لے جو تو چانا ہے. مائی خولا جدوں لاچار ہوئی اگے نبی دے عرض گزار ہوئی. نبی موڑ دیتی دخیار ہوئی. کہو لا الہ کہو لا الہ پھر اگے اللہ دے عرض گزار ہوئی. بے مددی دی امداد ہوئی تے اجڑی پھر آباد ہوئی. کہو لا الہ اچھے تور جیا کوئی ٹیلا نہیں سونے نبی جیا کوئی جمیلہ نہیں اور رب ورگا کوئی وسیلہ نہیں. کہو لا الہ الا اللہ. پیغمبر بھی کسی کی مشکل کو ٹال نہیں سکتا. پیغمبر بھی مشکلیں حل نہیں کر دے جب تک کہ ارے تو وہی نہیں آ جاندی. وہی آ گئی پتہ چل گیا ان امہاتہم الا اللہ ولدنہم وانہم لَيَقُولُونَ مُنْكَرًا مِنَ الْقَوْلِ وَزُورًا. قرآن آ گیا مسئلہ
حل ہو گیا، قرآن آیا مسئلہ حل ہو گیا۔ تے مشکل کشا کون ہویا؟ بولو، رب نے مشکل حل کی تھی۔ پیغمبر علیہ السلام بھی رب دے دروازے تے جاندے نے۔ سانو عقیدہ بنانا پے گا، یہ سمجھنا پے گا کہ نفع نقصان دا مالک، خزانیاں دا مالک، کسے دی زندگی اور موت دا مالک، جنہاں نو اسی پکارنے ہاں، جنہاں تے اسی اعتماد کرنے ہاں۔ ممکن ہے جدوں تو پکاریں، جدوں تو سوال کریں، جدوں تو منگیں، اس وقت انہوں نیند آ جائے۔ زندہ اگرچہ ممکن ہے اس ٹائم نیند آ جائے، تیری سن نہ سکے۔ نبی بھی اگر زندہ حیات ہے اور ممکن ہے جدو تو نبی کو لو منگنا شروع کریں، نبی نو بھی نیند آ جاوے تو تیرا مسئلہ حل ہو سکدا۔ کائنات دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم غزوہ تو واپس آ رہے نے، غزوہ مستلق ہے۔ نبی علیہ السلام رستے دے اندر صحابہ دے نال نے، تے رستے چ خیال آیا ایتھے آرام کرنے آ، ساری رات سفر نہیں کر دے بلکہ ایتھے آرام کرنے آ، صبح آگے چلے جاواں گے۔ پڑاؤ ڈال دیتا، لشکر رک گیا۔ لشکری جدوں سون لگے تے فرمایا بلال سارے سون گئے لیکن تسی جاگ کر کے بیٹھنا۔ بلال جی تساں سونا نہیں، تساں جاگ دیا رہنا ہے۔ بلال رضی اللہ تعالیٰ فرماندے نے ٹھیک ہے، اونٹ دے کچاوے نال بٹھاتا، آرڈر دے دیتا، تسلی کر لی کہ بلال بیٹھا ہے، اسی ہن سو جانے ہیں۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم بھی سو گئے، حضرت صدیق بھی، سارے ہی سو گئے۔ جہاناں دا سردار آرام کر رہے نے تے بلال جاگ رہے نے، لیکن نوٹ کرنا جدوں فجر دا ٹائم ہویا معاملہ کی بنیا ہے۔ نبی علیہ السلام تے آرام کر رہے نے، لیکن جڑا بلال جاگ رہا سی بلال نو بھی نیند آ جاندی ہے، سارے ہی سو گئے۔ فجر دی نماز دا ٹائم ہویا، فجر دا ٹائم نکل گیا، حتیٰ کہ سورج چڑھ پیا۔ سورج دیاں شعاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چہرے مبارک تے آ کر کے پہ گئیاں۔ جدوں سورج دی تپش کائنات دے امام صلی اللہ علیہ وسلم نے محسوس کی تھی، آنکھ کھولی، آنکھ کھولن تو بعد سب تو پہلا جڑی نظر گئی ہے بلال تے گئی ہے۔ بلال گل کی ہے، تو تے جاگ رہا سے، تینوں بٹھایا سی، سانوں بھی اٹھا دے میں۔ تے بلال نے جواب کی دیتا ہے، محبوبہ جن نے تینوں نیند عطا کر دیتے انہیں منوں بھی نیند عطا کر دیتے، جن نے تو انہوں سلا دیتا انہیں منوں سلا دیتا۔ لیکن میں تے بچپن سے سن رہا سا، کی سنیا سی؟ جب تک بلال اذان نہیں دے گا دن نہیں چڑھے گا۔ بلال اذان نہیں دے گا دن آج چڑھیا کہ نہیں چڑھیا؟ جیڑی کمپنی کہندی ہے نا، انہاں نے بھی اپنی فقہ دے اندر لکھے ہے، فقہا نے اس حدیث دے تحت اے مسئلہ بیان کیتا ہے، اگر کوئی سو جاوے تے جدوں آنکھوں دی کھلے ادوں فجر دی نماز پڑھ لے۔ تے امام شافعی نے کہا یجوز التراخی، ہاں اگر بعد بھی نماز پڑھ دے اگے جا کے بھی نماز پڑھ دے تے انہوں بھی پڑھنا جائز ہے، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس جگہ تے نماز نہیں سی پڑھی۔ بلال ستے نے، نبی علیہ السلام ستے نے، دن چڑھیا۔ لن تجید لسنت اللہ، لن تجید لسنت اللہ
تبدیلا رب دے قانون اندر کسے دے سون دے نال کسے دے جاگن دے نال تبدیلی نہیں ہمدی تے نوٹ کرنا اے او موقع ہے میرے پیغمبر علیہ السلام دنیا تے زندہ حیات موجود نے سوں گے وقت دا پتہ نہیں چلیا اگر نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جدے بارے چ میں تے کہاں کرنا رب نے نیاں شانہ عطا کیتیاں نے میرے بھائی دی گل بھی پوری ہو جاوے رب نے مقام نہ دیتا ہے ایسا دنیا تے کوئی آیا نہیں رب نے ایسا بنایا نہیں کیوں جی زور سے بولیں گلشن رسالت میں ایک گل اہڑو آیو گلشن رسالت میں ایک گل اہڑو آیو عبداللہ جو بچڑو آمینہ جایو گاریوں دے ترجمہ کرانگے گاریوں دے رات دیہن جے کو بچھڑائی صبح شام کرے ان کے بھی مجھے مدنی سینے سا لگایو سب انبیاء پیارا اہل اکھڑن جاتارا اہل پر مدنیہ کے مجھے مولا فلکن تے گھرایو گلشن رسالت میں ایک پھول ایسا آیا ہے عبداللہ کا بیٹا ہے آمنہ کا جایا ہے گالیاں دی رات دن جس نے گلہ صبح شام کیا گالیاں دی رات دن جس نے گلہ صبح شام کیا اسے بھی میرے مدنی نے سینے سے لگایا ہے سب انبیاء نرالے ہیں بڑے نصیبوں والے ہیں پر مدنی کو میرے اللہ نے فلکوں پہ بلایا ہے نعرہ تکبیر شان مصطفیٰ علامہ ابراہیم تارک صاحب تورات ملی موسیٰ کے انجیل ملی عیسیٰ کے تورات ملی موسیٰ کو انجیل ملی عیسیٰ کو پر مدنی کو میرے اللہ نے قرآن عطایا ہے اتنا پیارا نبی کدے دروازے تے وے اور بذات خود نبی اعلان کر رہے ہیں رب نو چھڑ کے جان والے ہو غیران تے اعتماد کرنے والے ہو مسئلہ درہ سمجھ لینا فرمایا محبوب کائنات تسی اعلان کر دیو قُلْ لَا أَقُولُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ وَلَا أَعْلَمُ الْغَيْبَ وَلَا أَقُولُ لَكُمْ مَلَكْ إِنْ أَتَّبِعُ إِلَّا مَا يُوحَى إِلَيَّ قُلْ هَلْ يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ
میرے محبوب پیغمبر خود اعلان کر دیو کی اعلان کرو میرے کل خزانے اللہ دے نہیں علم غیب جاندا نہیں میں تے وحی دی اتباع کرنا منو رب نال ملان والے ہو کل حل یستوی الاعمی والبصیر ویکھن والا تے نہ ویکھن والے آپس سے برابر ہو سکدے نہیں جنہ دا عقیدہ ہے رب نو چھڈ کے اسی فلاں کولوں فلاں چیز لے لیں گے او اعتماد کدے تے کر رہے نے بولو جدو رب نو چھڈی دا تے پھر غیر اللہ تے اعتماد ہوندا ہے او کس طرح اعتماد ہوندا ہے ذرا مسئلہ سمجھنا گڈی نویں لئیے موٹر سائیکل لے لیا رکشہ لے لیا سواری لے لئیے جلدی نال کالا کپڑا ابا جی کالا کپڑا دیو جے جلدی نال باندھ دیتا ہے ہوتے تھے ہاں جی کالا کپڑا باندھ دیتا ہے اینو ہون کچھ نہیں ہونا کیوں ہون کپڑا باندھ لیا ہے دوجا اٹھیا انہیں کیا نہیں امی جی چھتر بھی لے کے آن جلدی دے نال انہیں چھتر بھی باندھ دیتا ہے کسے دا ایتھے کام نہیں چلیا انہیں کیا نہیں میں تے زمیندار انسان مٹر بیجن تو بعد کیا ہانڈیاں مودیاں مار دیو اعتماد کالے کپڑے تے کرن والیا اعتماد جتیاں تے کرن والیا اعتماد ہانڈیاں تے کرن والیا اور سندھ دے علاقے چ نا تھر دے ٹگے ہوندے نے بڑے بڑے وڈے انہاں دے سنگ ہوندے نے تساں ویکھیا ہوگا جڑیاں سندھوں بساں آندیاں نے اُتے انہاں نے سنگ رکھے ہوئے نے کہ سنگ محفوظ رکھ دین سنگ جڑے نے جویں تہاڈیاں کالیاں ٹاکیاں محفوظ رکھ دیاں نے کدی سنیا جے ٹوٹا کمپنی نو نظر لگ گئی نہیں انگریز دی پوری کمپنی محفوظ رہندی ہے ہینو جاپانیاں دی کمپنی محفوظ رہندی ہے تیرے ایک ٹرک نو ہی نظر لگ دی ایدہ مطلب ہے جدو تو ٹاکیاں بننا ہے تو اعتماد کدے تے کرنا ہے غیر اللہ تے کرنا ہے نبی دا بیٹا بھی اگر رب نو چھڑ کے کسے اور چیز تے اعتماد کردہ تے رب انہوں بھی ڈبو دیندہ ہے بیٹے تے باپ دا مکالمہ تے جواب کی ملیا باپ کہندہ ہے سوار ہو جاتے پتر کہندہ ہے سآوی الى جبل یعصمنی من الماء منو پاڑ پانی تو بچا لے گا ابا جی کہندے نے بیٹا نہیں آج اللہ دی ذات تو علاوہ آج کوئی نہیں بچا سکدا اللہ دا حکم ہے بچہ اپنے ابو نال گلاں کردا پیا ہے وحال بینہم الموج فکان من غور کرنا رب نے کی کیا ہے رب نے دس دیتا ہے دومی گلاں کر دے پینے وحال بینہم الموج فکان من المغرقین غرق ہو گیا اکھاں دے سامنے پہاڑ نے بچایا کوئی ٹاکی تے کپڑا تے لتر تے چھتر کوئی بچا سکدا نہیں پتھر بھی بچا سکدا جدوں دا ایرانی پتھر پا لیا درجی بڑی ایدی تاثیر ہے اس دن تو بڑا مال آ رہا ہے جدن دا پایا نا اس دن دا پتہ ہی نہیں چلتا ہے ریڑیاں فروٹ دیاں ویکھ جاندیاں ایدہ بڑا اثر ہی ایدہ کسی نے سلیمانی پا لیا کسی نے حقیقی پا لیا کسی نے کوئی پا لیا لیکن اگر حجر اسود بھی پایا جائے تے نفع نقصان دا مالک نفع وہ بھی دے سکدا نقصان وہ بھی دے سکدا کیوں نہیں دے سکدا عمر رضی اللہ تعالیٰ عنہ نے حجر اسود نو ویکھ کے کیا سی انکا حجر لا تضر ولا تنفع
تو پتھر ہے، نہ نفع دے سکنا ہے نہ نقصان دے سکنا ہے۔ اگر نبی علیہ السلام نے تیرا بوسہ نہ لیا ہوندا تے ماں قبل تو کا ابدا، میں کدی بھی تیرا بوسہ نہ لیندہ، میں تیرا بوسہ نہ لیندہ۔ پتہ چلیا حضر اسود بھی نفع نقصان دا مالک نہیں، دنیا دی کوئی چیز نفع دے سکتی نہیں۔ اور اے بھی گل نوٹ کر لو، جڑے لوگ کہندے نے فلاں نے زندہ کر دیتا، فلاں نے اس طرح کیتا، ساریاں روحاں پڑھ کے لے لیاں، آرڈر کیتا تے سارے بچے زندہ ہو گئے، انہاں تک بھی پیغام پہنچا دیو ساڑھے نزدیک جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو بڑھ کے کوئی نہیں ہو سکتا عزت دار، آپ تو بڑھ کے کوئی شان والا نہیں ہو سکتا۔ نبی علیہ السلام دی زندگی دے اندر غور کرنا درا، غزوہ تبوک دے موقع تے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول ایک انصاری نوجوان آمدا ہے، آ کر کے کہن لگا اللہ دے محبوب پیغمبر مینوں اجازت دینا۔ پر میں کادی اجازت مانگنا ہے جی، میں گھر جانا ہے، نویں نویں شادی کیتی ہے، منوں گھر جان دی اجازت دیو۔ نبی علیہ السلام دے کول جدوں نوجوان آیا تے دو تین سفارشی بھی آگئے، سفارش کی تھی۔ آپ نے فرمایا ٹھیک ہے گھر چلا جا، ہاتھ دے اندر کوئی نیزہ لے کے، ہاتھ دے اندر کوئی ڈنڈا یا سوٹا لے کے پھر جائیں، خالی ہاتھ نہ جائیں۔ ہاتھ چ نیزہ پکڑیا تے گھر دی طرف جا رہا ہے۔ جس وقت گھر دے دروازے تے پہنچے ہیں نوجوان کی ویکھدا ہے، گھر دا دروازہ کھلا تے بیوی باہر کھڑی ہے، بیوی دروازے تو باہر ہے۔ غصہ آ گیا، نیزہ پکڑ کے بیوی نو مارن لگے تے بیوی نے کیا روک جا ماری نا، پہلا اندر جا کر کے تے ویک اندر دی کیفیت تے درا نوٹ کر۔ نوجوان جدو اندر داخل ہویا تے کی ویکھیا، جے جگہ تے او دی بیوی بیٹھ دی ہے او جگہ تے سپ بیٹھا ہویا ہے۔ نیزہ جلدی دے نال سپ نو ماریا، نیزہ سپ نو مارن تو بعد لے کر کے واپس ویڑے دے اندر سہن دے اندر گاڑ دیتا ہے۔ ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، امام مسلم نے روایت نو بیان کیتا ہے، ابو سعید کی فرماندے نے جدوں سپ نو زمین تے گڑیا ہے، سپ تڑپی جا رہا ہے، پتہ نہیں کیڑی چیز آئی، اس نے عمدے آئے اس نوجوان نو پکڑ کے زمین تے پٹک دیتا ہے، اے بھی تڑپنا شروع ہو جاندہ ہے۔ ہن یاد نہیں رہا کہ دعاں دے وچوں پہلا موت کس نو آئی، دوویں مر جاندے نے، سپ بھی مر گیا، نوجوان بھی ختم ہو گیا۔ تے صحابہ دوڑ دے ہوئے اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول چلے جاندے نے۔ محبوب کائنات جیڑا تواڈا صحابی آیا سی اجازت لے کے، او دے نالے کم بن گیا ہے، جلدی دے نال چلو۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم جدوں آئے، صحابہ کہن لگے اللہ دے رسول دعا کرو اللہ تعالیٰ انہوں دوبارہ زندہ کر دوے۔ صحیح مسلم دے الفاظ تے نسائی دے الفاظ ان یردہ صاحبنا، اللہ تعالیٰ ساڑھے ساتھی نو واپس لٹا دے۔ مطلب کی ہے اے دوبارہ زندہ ہو جاوے۔ تے نبی علیہ السلام نے کی فرمایا، مسلمانوں غور کرنا، اسی تے انسانہ عام جے انسانہ نو طاقتاں بخش دیتیاں نے، اسی آنے میرے پیر نے اس طرح کر دیتا ہے، کوئی اندہ میرے ولی نے اس طرح کر دیتا ہے، تے میرے محبوب پیغمبر نے کی فرمایا ہے، استغفروا لأخیکم، اپنے پائی واسطے ہون استغفار کرو، جو ہونا سی ہو چکا، لن تجد لسنت اللہ تبدیلا۔
اللہ دے قانون اندر کوئی تبدیلی نہیں کی امدی، کیونکہ مالک دے قانون مالک دے ہاتھ اندر نے، انسان انہاں نوں تبدیل نہیں کر سکدے۔ اس کر کے میرے دوست انبیاء بھی رب دے دروازے تے، اولیاء بھی رب دے دروازے تے سانوں بھی کدے دروازے تے آنا چاہیے۔ تو مالک ملک زمین سمانا تے میں نہ چیز وچارا، تیرے باج اور جانا کوئی تے جتھے کراں گزارا۔ تو مالک ملک زمین سماندا، میں در تیرے تے آیا، پا دے خیر سوالی تائیں تے میرے پاک خدایا۔ تو مالک ملک زمین سماندا تے تیری ذات الہی معاف کر دیو، مینوں معاف کر دیو تے دیندا پھراں دعائی۔ مالک ملک زمین سماندا، کون دنیا دے اتے وسن والے ہو، ایک ہی مالک ہے تے او رب کیڑا جے دنیا دے اتے جد علاوہ صدا بادشاہی رب سچے دی تے رب سونے فرمایا انہیں دنیا تے نہیں رہنا تے جیڑا ایتھے آیا۔ مالک ہمیشہ قائم رہے گا، اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم۔ اس کر کے جدوں بھی پکارنے جدوں منگنے اس مالک کو لو منگیا کر تے میں اپنی زبان چکا کرنا انیا گر وری گر اللہ کھون تو وری گر کمزور عقل وارا کمزور کھونا گر۔ انہاں اسریاں سمجھتے بلیا تنوان نہیں ہے جی۔ انیا گر وری گر اندہ بار بار مانگ اللہ رے اللہ۔ انیا گر وری گر صبح گر شام گر اللہ کھون تو وری گر کمزور عقل وارا کمزور کھونا گر۔ گھرن وارو ہی سجو جگ دین وارو ہکڑو اکیلو رب ہن ہی فقط شاہ زور رکھوں تو گھر انیا گر وری گر صبح گر شام گر اللہ کھوں تو وری گر او دے کل مانگ جدے خزانیاں دے اندر کمی نہیں گیم دی۔ انہا اولکم و آخرکم جنکم و انساکم، پہلے بھی آج والے بھی آن والے بھی پچھلے بھی سارے جمع ہو جان چٹیل میدان دے اندر مالک کل منگن تے رب دے خزانیاں دے اندر کمی امدی
نہیں نہیں کٹ جاندہ ہے تاج آسے پاسے جانے ہیں جی رب کو لو منگنا نہیں تے اعتماد کدی کرنا ٹاکیاں تے کدی کرنا تویزاں تے آئے ہائے اے گل اوکھی لگ دی وابیاں نو اعتماد کرنا بولو تویزاں تے اعتماد کرنا تویزاں تے تویز لٹکانا تمیمہ لٹکانا کیے من علق تمیمتن فقد اشرک یزدانی صاحب اگلے سال پاوے نہ سدے لیکن مسئلہ سمجھ کیوں جی جن نے تعویذ لٹکایا انہیں کی کیتا وَمَن يُشْرِكِ بِاللَّهِ فَقَدْ افْتَرَى اسْمًا مُبِينًا اور اگے بھی سن لے وَمَن يُشْرِكِ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةِ پیغمبر علیہ السلام نے فرمایا وَمَن مَاتَ وَهُوَ يَدْعُو لِلَّهِ نِدًّا دَخَلَ النَّارِ او کما قال صلی اللہ علیہ وسلم تے میرے برادر جدو میرا محبوب پیغمبر فرما دے تویز تمیمہ سپیاں لٹکانا شرک ہے تے پھر تویز عطا اللہ شاہ بخاری کیوں نہ لکھے ضیاء اللہ شاہ بخاری کیوں نہ لکھے چاہے بخارا دا امام بخاری کیوں نہ لکھے تعوید پھر شرک کی رہند ہے اور شرک توحید بن دی بولو فیصلہ آبادیو پھر شرک بدل دا ہدایت جے کد چاہیں تو ہدایت جے کر چانائے قرآن وال سنت نبی پاک دی سینے نال لا کسے 2 3 5 4 تو نہ منگ اور منگ اللہ کو لو اور منگ کمزور عقل والیا کمزور تو نہ منگ نعرہ تکبیر شیر سنگ علامہ ابراہیم تارک صاحب شیر پنجابی دا پڑھیا تے شیر سندھ شرک توحید ہو سکدا تھوڑی جی بھی رائے برابر بھی اگر شرک آ جائے سورہ انعام 18 نبیاں دا رب نے نال قرآن پکڑو میں ہون تیانو دکھا دوں اور آخر چکی فرمایا اگر اے بھی لو اشراکو لحبیت عنہم ما کانوا یعملون اللہ دے اولو العظم پیغمبر اس کر کے میرے برادر اے بھی گل نوٹ کر لے اگر کوئی بندہ رب نو چھڑ کے غیرت اعتماد کرے رب نو چھڑ کے آکھے میں اللہ دے نبی ابراہیم خلیل کو لو لے لوانگا منو خلیل نے دیتا ہے منو بیٹا اسماعیل علیہ السلام نے دیتا ہے منو زکریا علیہ السلام نے دیتا ہے منو محمد الرسول اللہ نے دیتا ہے اگر کوئی اے بھی کہندہ تے اے بھی شرک اعتماد غیر تے کرن والے تے رب نے ترس کھانا عقیدے دا سودا نہیں عقیدے دا سودا نہیں مت سودا کر عقیدے دا کیوں مسند احمد دی روایت نوٹ کرنا شاید میری گل تینوں سمجھ آ جاوے نبی علیہ السلام نے فرمایا جس وقت نوح علیہ السلام نے
اپنے بیٹے نو کشتی تے سوار ہون دی دعوت دیتی ہے۔ ایک عورت ہے جدے ہاتھ دے اندر چھوٹا جہا بچہ سے، اس نو بھی دعوت دے دیتی، آ جا تو بھی سوار ہو جا، آ جا کشتی دے اندر سوار ہو جا۔ وہ کہندی میرا گھر بڑا اچھا بنیا ہویا ہے، میرا گھر بڑا اچھا ہے، میں اپنے گھر دے چھت تے چلی جاواں گی، پانی اوتھے آئے گا نہیں تے میں بچ جاواں گی۔ اللہ دے کماں دے اندر کوئی دخل اندازی کر سکدا؟ جو رب چاہے فعال لما یرید، زور سے ایک دفعہ اور، فعال لما یرید، جو رب چاہتا ہے اوہی ہوندا ہے۔ رب دی مرضی دے خلاف پانی بھی نہیں چلدا، رب دی مرضی دے خلاف آگ بھی خلیل نو جلاندی نہیں۔ نوٹ کرنا درا، رب دی مرضی دے خلاف پانی موسیٰ علیہ السلام نو ڈبوندا نہیں، جو رب چاہتا ہے ہوندا ہے۔ رب نے پانی نو آرڈر دیتا ہے، اس گھر دی طرف جا رہا ہے پانی، عورت چھت تے چلی جاندی ہے۔ محبوب کائنات نے فرمایا پانی پھر چھت تے جدوں پہنچ جاندا ہے، وہ بھی وقت آ گیا، پانی عورت دے گلے تک آ جاندا ہے تے عورت اپنے بچے نو چوک کے اتاں کر دیئے۔ ایک وقت وہ بھی آیا، کائنات دے امام صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ عورت نے اپنیاں اڈیاں میوتے چک لیاں نے کہ پانی میرے بچے تک نہ جائے۔ نبی علیہ السلام نے فرمایا اگر ترس کھا کے رحم کھا کے اللہ نے کسے نو معاف کرنا ہوندا مشرک نو، رب اینو ضرور معاف کردا، لیکن انہوں بھی پانی دے اندر غرق کر دیتا۔ پتہ چلیا بادشاہی کی دیئے، تبارک الذی بیدہ الملک وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قدیر۔ سارا جے لائق آہ خدا، سبحان اللہ سبحان اللہ، آپ بھی پڑھ دیں سبحان اللہ، کوئی بات۔ سارا جے لائق، سارا یعنی پکارنے کے لائق، سارا جے لائق آہ خدا، سبحان اللہ سبحان اللہ۔ ہر ون جی آہے تصویر الگ، ہر میوے جو تاثیر الگ، ہر درخت دی ہے تصویر الگ، ہر میوے دی تاثیر الگ، ہر گل ہر گل ہر پھل ہر گل گل پھل، ہر گل ہر پھل ہر گل جی آہے خوشبو جدا، سبحان اللہ سبحان اللہ۔ انسان ہوجے حیوان ہوجے، انسان ہوجے بے جان ہوجے، کہ مذہب جو انسان ہوجے، ہر کہیں ہر کہیں ہر کہیں جی زبان تے آہے صدا، سبحان اللہ۔ بے جان ہوئے انسان ہوئے، کسے مذہب دا انسان ہوئے، ہر کسے ہر کسے ہر کسے ہر کہیں ہر کہیں
جی زبان تے آہے صدا سبحان اللہ زور سے ذرا سبحان اللہ سبحان اللہ اونچا موچا تو پیدا کرے ہی مجھے سمجھ کھو گال پرے پتہ نہیں کی دے وچوں کی بناندہ ایسی سمجھ نہیں سکدے اونچا موچا تو پیدا کرے ہی مجھے سمجھ کھو گال پرے کر کیے سگا تو کر کیے سگا تو او کر کی میں سکنا کر کی میں سکنا میں شکر ادا سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر شان رحمان سبحان اللہ یزدانی مرتضیٰ نو لب گیا مولی کتوں ہائے اللہ سبحان اللہ سبحان اللہ مرتضیٰ اپنیاں ڈیمانڈاں وکھریاں کانچ لئی پھر مولویاں کو لوہے دا نہیں بنے بہرحال جی سبحان اللہ ہو سب جو مالک خالق تو اڈا مالک کون ہے رازق کون ہے ہو اللہ الذی لا الہ الا ہوا عالم الغیب عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم بلوچ نے کہا تھا بلوچ کے اندر ٹیٹ جی سبحان اللہ پڑھو تے اگلی آیت پڑھا سبحان اللہ ایک ایڈوانس بلوچ دے اپنے مزے ہیں جی هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز العزیز الجبار المتکبر سبحان اللہ سبحان اللہ عما یشرکون هو اللہ الخالق البارئ المصور لہ الاسماء الحسنى سب جو مالک خالق ہو رزق وندر رازق ہر کونے جو سوالی شاہ و گدا سبحان اللہ ٹائٹ کر کے سبحان اللہ قربان جاواں پھر پتہ چل گیا مالک دی مرضی دے خلاف کسے نو شفاواں بھی نہیں مل دیاں بابا جی توجہ کرنا مسئلہ دسن لگا غور کرنا درا کہندہ باقی تویز بننے تے غلط نے لیکن اگر کسی نو چھکی پہ جاوے چھکی سندھی چاندے نے تے پنجابی چ ناف پہ جے وہ ڈگ جاوے یا پہ جاوے کسی دی پیندی ہے کسی دی ڈگ دی ادھا ہی ہے نا سنیا جے نا او تویز بن لے انہوں جائز ہے کیوں اے عرشاں تو ڈگ گئے او بھی شرک ہے او بھی شرک ہے رب کو لو مانگ دم کر
دم کرن دا جواز موجود ہے، دم کرن دا جواز۔ ابو سعید خدری بخاری دی روایت رضی اللہ تعالیٰ عنہ، او جڑا سردار سی لمبڑدار سی جنوں بچھو نے کٹیا سی، انہوں کی کیتا ہے؟ سورہ فاتحہ پڑھ کے، سورہ فاتحہ پڑھ کے دم آب کر لے، اپنے گھروں کسے کولوں کرا لے، اینا کا جواز اے شرعی طور تے پھر تیری چھکی وکی بھی انشاءاللہ مک جائے گی، کیونکہ شفاواں کون دیندا ہے؟ وَإِذَا مَرِضْتُ فَهُوَ یشفین۔ اللہ جی اگر کوئی بھی کسی بیماری دے اندر مبتلا ہوئے تو انہوں شفا عطا کر دے، اس کر کے کہ تو شفاواں دین والا ہے۔ اللہ جی جنہیں اج مجلس دے اندر آ گئے نے، جڑے پیغام نو سن دے پینے، اے اللہ جی انہاں نو شفاواں عطا کر دے، اس کر کے کہ شفاواں دین والا کون ہے؟ او ذرا انہوں پکار کے تے ویکھیا کر، یاندہ نہیں حضرت جی تیری گل نہیں سمجھم دے، مولوی میرا بھی تے کہندہ ہے اللہ دے کول سدھی گل نہیں گی پوئیں دے، کیونکہ جد تک انہاں بزرگانوں نہ پالیا جائے۔ حاجی صاحب مسئلہ درا سمجھنا، میں اگر کسے بزرگ نو وچ پان لگا جائے، میں کہنا عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ عراق دے اندر بغداد دے اندر، بغداد چے بولی کیڑی بولی جاندی ہے؟ اس ٹائم او عربی جان دے سمجھا، فارسی یا عربی، لیکن زیادہ عربی دا ماحول سی، زیادہ عربی دا ماحول سی، ٹھیک ہے۔ او عربی سیون سرکار آلا سندھ چرندہ سی، او سندھی، لاہور آلا رحمت اللہ علیہم اجمعین، پنجابی یا اردو لالو، کیوں جی؟ اگر ملتان دیانو ویکھیے تے سرائکی، ٹھیک ہے جی، علاقائی زبان ہے۔ اگر میں بغداد والے نو آکھاں پشتو چ ڈوڈا اکھڑے، مینوں روٹی دے تے دے سکدا بولو، کیونکہ انہوں پشتو آمدی، سندھی چکواں مکھے مانی دے تے انہوں پتہ چلنا، جی میں تیانوں نہیں پتہ چلن دیا، بہت ہوئے گا جڑا نار رہندہ ہوئے گا انہوں زم جائے گی بولی دی، ٹھیک ہے۔ میں جا کے انہوں کو حال وال پوچھا، میں انہوں چائنیز کہاں نہیں خوما تے انہوں پتہ چلنا، انہوں پتہ چلنا، پتہ چلیا کہ ساریاں دیاں بولیاں کون جاندہ ہے؟ لیفر یزدانی تیری گل بھی ہے، سندھی ویچ بول، پنجابی ویچ بول، بول سرکیاں بنارسی چ بول، بول انگریزی چاہے فارسی چ بول، ایک رب سب دی پکار سندا، وارو واری نہیں جے ایکو وار سندا۔ نعرہ تکبیر، علامہ ابراہیم تارک صاحب۔ اللہ لیو بغدادی جڑا میری سندھی نہیں جانے گا، بغداد والیاں ساریاں دی نہیں ہو سن سکدا، سندھ والیاں ساریاں دی نہیں سن سکدا، پر او رب جڑا او نہیں کہندا ٹھہر جاؤ، فیصلہ آباد والیوں تسی پہلاں بولو صدقہ آباد والیوں، تو نہیں کہندا ٹھہر جاؤ، ہند والیوں تسی پہلاں بولو وئی سندھ والیوں، او نہیں کہندا ٹھہر جاؤ، بدین والیوں تسی پہلاں بولو وئی پشین والیوں، او نہیں کہندا ٹھہر جاؤ، شور کوٹ والیوں
تسی پہلا بولو سیال کوٹ والیوں انہیں کہندہ ٹھہر جاؤ قصور والیوں تسی پہلا بولو وی پسرور والیوں انہیں کہندہ ٹھہر جاؤ لاہور والیوں تسی پہلا بولو پسور والیوں انہیں کہندہ خاکی ناری چپ بولو نور والیوں انہیں کہندہ نیڑے نیڑے آجو ذرا دور والیوں نہ تکرار نہ تکرار نہ ویلا مخصوص نہ منگل اتوار تجھی دوویں پکار او پکار سندا غفار تے ستار تے قہار سندا پھر یہ عقیدہ بنا لو آج کے بعد مانگیں گے تو رب العالمین سے مانگیں گے جس کے خزانوں میں کمی نہیں جس کے ہاں کوئی کمی نہیں اور جس وقت بھی تیرا جی چاہے مانگنے کا پکارنے کا جدوں دل کرے آ کر کے منگنا شروع کر سجدے سے چلا جا تے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اقرب ما یکون الیہ العبد وہو ساجد جدوں سجدے چ بندہ جاندا ہے رب دے بڑا قریب ہو جاندا ہے اور رب کولوں مانگ کے ویکھ تیرے سارے دکھڑے ختم ہو جان گے پھر کسے ہور دے دروازے تے کسے ہور کولو منگاں گے وعدہ کرو تعویز بناں گے بولو بولو ڈرو نہیں جڑا عقیدہ بنائے گا ہاتھ چوک کے درا عقیدہ اپنا وعدے کرے رب انشاءاللہ انہوں شفا وہیں شفا وہیں اور اگر ڈر دیا رہنا ہے نا کہ میں رسا بالو میں کہتے ڈوبی نہ جاواں تو انہیں سب تو پہلا ڈوبنا ہے عقیدہ ہی نہیں گل کدے تے بندی ہے بولو بڑے علماء کو تساں سنیا ہوگا جن نے تلوار چک کے مارن لگا کیا کون بچائے گا کیا کیا تلوار تھلے ڈگ گئی ہویا ہے میں یہ عقیدہ ہے اس کر کے اپنے عقیدے دیا سودا کسے نال نہ کریں زندگی موت دا مالک تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور زور سے بولے آخری بات کر کے بات ختم کرنا او دنیا والے اور رب دی رضا ہوئے تے گفتگو ہوندی ہے رب نہ چاہوے تے بندہ بول سکدا رب نہ چاہوے تے تاج و تخت دا مالک بھی بن سکدا نہیں بن سکدا کیوں رب دی رضا نہیں تے رب چاہوے نا تے جنوں کھوچ سٹ کے آگے سن نہ کڈ کے بھی چل بھی عزیز مصر بن جائے جی تو رب چاہوے تے پیغام ہے عقیدہ بنان واسطے جزا دینے والا سزا دینے والا وہ ہر ایک مرض میں شفا دینے والا مانگتا ہے اس سے جو صدق دل سے وہ رحمتوں کے دریا بہا دینے والا بھائیوں نے یوسف کو کنویں میں ڈالا وہ تخت مصر پہ بٹھا دینے والا ایوب نے بیماری میں
اسی کو پکارا، وہ اپنے نبی کو شفا دینے والا۔ سبحان اللہ۔ ہٹ ذرا آہو۔ ہزاراں روپے کو بندہ لٹا دینے والا کیڑا بھائی، اللہ تعالیٰ قبول فرمائے۔ آمین آمین آمین۔ ہیں ایک باری پھر گلشن سے رسالت اے ویکھے ہی اللہ اس مہربان مہربان مہربان۔ اللہ تعالیٰ نے نا سانو بڑی نعمتاں عطا کی، اکھاں نعمتاں نے، کان نعمت نے۔ اگر کسی دے کان نہ ہون تو میں کنا بھی سونا بولا انہوں کی پتہ چلے۔ کچھ ایسے بزرگ نے، میرے اپنے بزرگ نے، والد محترم والد ثانی یعنی میری بیوی دا ابو، انہاں دی اکھاں نہیں، جدوں جائیدہ بڑے محبت پیار نال ملدے نے، تمنا انہاں دی میں ویکھاں تے سے اللہ تے جدے کول اکھاں نے انہوں پوچھو تے جنوں یا رب نے دے کے لے لیاں نے پھر انہوں پوچھو۔ جدے ہاتھ پیر سلامت نے نا، جدے کولوں چلے جان انہوں پوچھو کہ قضائے حاجت کرن واسطے کنی تکلیف ہوندی۔ ساری زندگی اپنے جسم دی حفاظت کرن والے، پردے کرن والے، اس آخری عمر چ جا کے جدوں پریشانی ہوندی ہے، واش روم چ نہیں جا سکدا تے بیٹے کروا رہے ہوندے نے، کئیاں دے بیٹے نہیں تے بچیاں اٹھا رہیاں ہوندیاں نے، تو کی گزر دی ہے انسان۔ ساریاں نعمتاں نے، اولاد نعمت، باغیچے نعمت نے، کار نعمت، سواریاں نعمت نے، پر ساریاں نعمتاں ایک پاسے تے گلشن رسالت والی نعمت۔ نعمتیں ہیں اس کی تعداد نہیں جن کی، وہ سب سے بڑی نعمت مصطفیٰ دینے والا، جزا دینے والا، سزا دینے والا۔ نعمتیں ہیں اس کی تعداد نہیں جن کی، وہ سب سے بڑی نعمت مصطفیٰ دینے والا، جزا دینے والا، سزا دینے والا۔ ایک سال بعد آپ سے ملا دینے والا۔ بھائی ہوراں دا نام کی عبدالرزاق صاحب دا کہنا ہے ایک باری ہور سنا دیو، اور یہ آخری ڈیمانڈ بھی ہونا ہے۔ گلشن رسالت میں ایک گل اہڑو آیو آ، اس دانی کٹھے کر بھائی۔ گلشن رسالت میں ایک گل اہڑو آیو آ، عبداللہ جو بچڑو آ، آمینہ جایو آ۔ صلی اللہ امین بھائی کتھے نے، اللہ پاک انہاں دا آنا بھی قبول و منظور فرمائے، اور میرے برادر بھائی زاہد صاحب دی امی نو اللہ تعالیٰ صحت عطا فرمائے۔ ڈیلائسس ہو رہا ہے، درد دل نال دعا کرو، رب قبول کرنے والے، اللہ شفا عطا فرمائے۔ گاریوں دے رات دیہن جے کو بچھڑائی صبح شام کرے، ان کے بھی مجھے مدنی سینے سا لگایو آ۔ سب انبیاء پیارا اہن، اکھڑن جا تارا اہن، پر مدنی اکھے مجھے مولا فلکن تے گھرایو آ۔ تورات ملی موسیٰ کھے، انجیل ملی عیسیٰ کھے، پر مدنی اکھے مولا قرآن عطایو آ۔ نعرہ تکبیر، ترجمے دی تو ضرورت نہیں۔ شیر سند علامہ ابراہیم تارک صاحب۔
نبی پاک دے بارے چ ایک اور شعر سن لو، پتہ نہیں پچھلی باری سنایا سی کہ نہیں. ایڑو نہ گلن جو چمن ڈٹھوا، ایڑو نہ گلن جو چمن ڈٹھوا، جیئے عبداللہ جو مٹھو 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 ڈٹھوا. اللہ رے اللہ، سبحان اللہ. سانو کہندے نے نبی پاک نالے پیار نہیں کردے ہیں جی. انہاں نو پوچھو نا تہاڈا بڑا پیار ہے تے آمین کیوں نہیں کہندے؟ کہندے نے امام صاحب نے نہیں کہی. پیار تے مک گیا ہیں؟ کیوں جی؟ پیار تے ختم ہو گیا نا. پیار اے وے ابو عبیدہ بن جراح نو پوچھ جدے سامنے او دا باپ آیا تے راوی کہندا سر دے کول پیر رکھ کے ذبح کر رہے نے جویں کسی جانور نو ذبح کیتا. پیار پوچھنا ہے تے صدیق نو پوچھ رضی اللہ تعالی عنہ. آکھیا پترا ٹھیک ہے میں تیرے سامنے آیا سا تو چھڑ دیتا، پر اگر میرے سامنے تو ہوندا تے نبی دا دشمن سمجھ کے تینوں میں ختم کر دیں. ایڑو نہ گلن جو چمن ڈٹھوا، جیئے عبداللہ جو مٹھو ڈٹھوا. پوچھے پوچھے سونے کے مالک بنایو، حسینن جو اس نے رب ہنت کھٹایو. ایڑو نام جگ میں حسن ڈٹھوا، جیئے عبداللہ جو مٹھو ڈٹھوا مٹھو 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 ڈٹھوا. ریس کستوری نہ ہے سونے جے پسینے جی، ریس جگ میں نہ ہے مکہ مدینے جی. مہکندڑ کل بدن ڈٹھوا، مہکندڑ کل بدن ڈٹھوا، جیئے عبداللہ جو بولو بولو مٹھو ڈٹھوا. اللہ رے اللہ، مٹھو ڈٹھوا. ایسا نہ میں بھولاں دا چمن ویکھیا، ایسا نہ میں بھولاں دا چمن ویکھیا، جیویں عبداللہ دا میں چن ویکھیا. پوچھ پوچھ سونے نو مالک بنایا ہے، حسینہ دا اس نے رب عزت مکایا ہے. ایسا نہ میں جاگ چ حسن ویکھیا، ایسا نہ میں جاگ چ حسن ویکھیا، جیویں عبداللہ دا میں چن ویکھیا. ریس کستوری نیگی سونے دے پسینے دی، ریس جگ وچ نیگی مکہ تے مدینے دی. اللہ جی جڑے بغداد جانا چاندے انہاں نو اوتھے پہنچا، پر سانو مکے مدینے سودا وارد ہے نا. اللہ جی اوتھے ہی رہن، سانو مکے تے مدینے رکھی، کیونکہ میرے محبوب نے فرمایا من اراد یموت فی المدینہ فلیمت انا شفیع اللہ یوم القیامہ. مدینے چے تمنا کرنے والے موت دی عقیدہ درست ہے، اوتھے تینوں موت آگئی، نبی تیرا سفارشی بن جائے گا. ریس کستوری نہ ہے سونے جے پسینے جی، ریس جگ میں نہ ہے مکہ مدینے جی. میں کندڑ کل بدن ڈٹھوا، میں کندڑ کل بدن ڈٹھوا، جیئے عبداللہ جو مٹھو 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 ڈٹھوا. اور کوئی یاد نہ رہے، مٹھو مٹھو تو یاد رہے گا. اللہ اللہ تیری عظمت تو قربان. نعرہ تکبیر، شان مصطفیٰ، جمال مصطفیٰ، نعرہ تکبیر. علامہ ابراہیم کارتی اخیر 20ویں نال کو مرکزی جمعیت اہل حدیث پروفیسر ساجن میر صاحب، حافظ عبدالکریم صاحب، مرکزی جمعیت اہل حدیث پاکستان گاج کے کو مرکزی جمعیت اہل حدیث. ریشے میں ملائم سونے جیوں تریوں، کرن مقابلو نہ گل کلیوں.
एड़ो ना मलाई ते मखण डिठो आ रेशम मलाइम सोने दियां तलियां करन मुकाबला न फुल गलियां ऐसा ना मलाई ते मखण वेख्या जिवें अब्दुल्ला दा मैं चन वेख्या एड़ो ना गुलन जो चमन डिठो आ जिए अब्दुल्ला जो मिठो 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 डिठो आ सल्लल्लाहु अल्लाह पाक सानू सारियां नू इसी तरह जन्नतुल फिरदौस च आखिरत च लै जाए। अल्लाह जी मेरे वालिदैन नू जन्नतुल फिरदौस च अल्लाह मुकाम अता फरमा। मौला करीम दुआ कर दे किसी दी तकलीफ करानी जे बिमारां ने दुआ वास्ते आख्या काफ़ी लोगों ने बिमारां अल्लाह पाक तमाम शिफा देवे। साढ़े मौलवी साहब ने अज माशाअल्लाह अकीदा दुरुस्त करता। अकीदा तो अगे साढ़ा है सी पर बड़ा कमज़ोर हो गया हुण अज टांके लाते चंगे पुख्ते माशाअल्लाह अल्लाह पाक ज़ाय खैर अता फरमावे। साढ़े सारे दिल खुश हो गए तौहीद दा बयान सुन के खास कर इस मस्जिद सदर हाजी नवाबुद्दीन साहब रहमतुल्लाह अलैह उन्हां दी रूह अज बहुत खुश होई नहीं कि उन्हां दा इहो ही इतकाद सी उन्हां दा ख्याल सी नज़रिया सी कि इस मस्जिद अंदर रब दी तौहीद बयान होनी चाहिए। लोग साढ़े उलमा तौहीद बयान करनी छड्ड गए अल्लाह में रखे। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया वल मुरसलीन या रब्बी लकल हम्दु कमा यंबगी लिजलाल वजहिका व अज़ीम सुल्तानिक। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बना आतिना फिद दुनिया हसनतम व फिल आखिरति हसनतम व किना अज़ाबन्नार। मौला करीम अज दे प्रोग्राम नू अपनी खालिस रज़ा वास्ते कबूल व मंजूर फरमा। अल्लाह जी जिन्हां ने तमाम कीता अल्लाह जी उन्हां दी रोज़ी च बरकत अता फरमा। अल्लाह जिन्हां ने मस्जिद बनाई उन्हां नू आला मुकाम अता फरमा। जेड़े दी खिदमत कर रहे ने मौला करीम उन्हां नू औदे कौसर दा पानी नसीब करें। अल्लाह जी जिन्हां ने अज दी तौहीद दी गुफ्तगू सुनी इन्हां सारियां दे अकीदे किताब व सुन्नत दे मुताबिक बना। मौला करीम जिन्हां कोल औलाद नहीं उन्हां नू नेक औलाद ता फरमा। औलादा तू देना तेरे अलावा कोई दे नहीं सकदा। ऐ बादशाहां दे बादशाह ऐ मालिकुल मुल्क ऐ खालिक कुल दुनिया। अल्लाह जी जिन्हां कोल औलाद नहीं उन्हां नू औलाद ता फरमा। अल्लाह जी जिन्हां कोल बच्चे नहीं उन्हां नू बच्चे अता फरमा। अल्लाह जी जिन्हां भैणां दे वीर नहीं उन्हां नू वीर अता फरमा। अल्लाह जड़े परेशान ने उन्हां दियां परेशानियां दूर फरमा। अल्लाह जी जड़े कर्जदार ने उन्हां दे कर्ज ख़त्म फरमा। अल्लाहुम्मा अक्फिना बिहलालिका अन हरामिक व अगनिना बिफदलिका अम्मन सिवाक। अल्लाह जी अपने फजल दे नाल सब नू गनी कर दे। अल्लाह जी मुसलमान दहशतगर्द नहीं गए इन्हां दी हिफाजत फरमा। अल्लाह जी जिन्हां ने दहशतगर्दियां कीतियां ने उन्हां नू तबाह बर्बाद फरमा। अल्लाह जेड़े मुजरम ने खुद माखजा अजीज मुक्तदिर। अल्लाह जी तू हर चीज़ ते कादर वादे कर दे। अल्लाह मुजरम कौन है अल्लाह मुसलमाना दी हिफाजत फरमा। अल्लाह जालम शकी इंसान ने मस्जिद दे अंदर हमला कीता अल्लाह तू ते जानना कौन कौन दे अंदर शामिल। अल्लाह सब नू नेस्तो नाबूद फरमा। अल्लाह मुसलमाना दी मदद फरमा। अल्लाह साडे मुल्क दी हिफाजत फरमा। अल्लाह साडे मुल्क दी फौज दी
حفاظت فرما اللہ ملک نو چان والیاں دی حفاظت فرما اللہ ساڈی سب دی حفاظت فرما اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک اللہ جی جڑے روزی دے بارے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما اپنے فضل دے نال غنی کر دے اپنے فضل دے نال غنی کر دے اللہ جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما اللہ جی جتنے فتنے نے اس تمام فتنیاں تو سانو محفوظ فرما اللہم انا نعوذ بک من جمیع الفتن ما ظہر منہا وما بطن اللہ جتنے فتنے نے ساریاں تو محفوظ فرما اللہ انتظامیہ نو مزید اس طرح دے پروگرام کرن دی توفیق عطا فرما اللہ میرا بھائی کراچی تو لے کر کے منو ایتھے تک ڈرائیونگ کر کے آیا اللہ جی میرے بھائی زاہد دیاں حفاظتاں فرما اللہ جی جڑے دین دی خاطر تیری رضا دی خاطر چل دینے اللہ جی سانو کوئی لالچ نہیں صرف تیری توحید نو بیان کرن واسطے نکلے ہاں اللہ جی ساڈا نکلنا اپنی بارگاہ چ قبول و منظور فرما اللہ جی جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما اللہ ساڈے اداریاں دیاں حفاظتاں فرما اللہ ساڈے اداریاں دیاں حفاظتاں فرما اللہ جڑیاں مشکلات نے او دور فرما اللہ جڑیاں مشکلات نے او دور فرما اللہ جی جتنے سامنے بیٹھے نے ساریاں نو اپنے گھر دا دیدار نصیب فرمائیں انہاں نو دے کوثر دا پانی نصیب کریں اللہ جی انہاں نو اپنے بچیاں دے عقیدے صحیح کرن دی توفیق عطا فرما انہاں نو بچیاں نو نمازی بنا اللہ جتنے بچے آئے نے مستقبل دے معمار نے انہاں نو دیندار بنا اللہ انہاں نو دیندار بنا اللہ انہاں دیاں حفاظتاں فرما انہاں نو شفاواں عطا فرما اللہ جی بزرگ آ کر کے بیٹھے نے اللہ جنہ بزرگاں دیاں حفاظتاں فرما انہاں نو صحت والی زندگی عطا فرما اللہ جی کچھ دنوں تو میری طبیعت خراب چل دی پئی اللہ منوں بھی صحت عطا فرما اللہ منوں بھی صحت عطا فرما اللہ منوں بھی صحت عطا فرما میرے والدین نو جنت الفردوس جگہ عطا فرما جنہ دے بھی والدین دنیا چو گئے نے اللہ انہاں ساریاں نو جنت الفردوس جگہ عطا فرما اللہ جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں ختم فرما اللہ جی جڑا بہتر سی نہیں مانگ سکے سانو عطا فرما جڑا شر تینو نہیں کہہ سکے وہ سانو دور فرما اللہ ریاکاریاں تو سب نو محفوظ فرما اللہ علماء دی حفاظت فرما علماء نو آپس محبت اور پیار دے نال رہن دی توفیق عطا فرما اللہم احفظنا من جمیع النواحی اللہم انا نعوذ بک من عذاب القبر ومن عذاب الحشر ومن عذاب النار ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وازواجہ وذریاتہ واہل بیتہ اجمعین اللہ جی ساؤنڈ والیاں نو بھی جزائے خیر عطا فرما اللہ انہاں تی روزی چ بھی برکت عطا فرما رحمن یا رحمان بمگینی یا رحمان اسم کوئی ما یودوشو لبونی ما یوسنسی ناوچی